بھی کدی غسل دے منظر یاد کر لیا کر تو بھی کدی او کفن دیاں چادراں نو یاد کر لیا کر اج کاٹن پا کے اج کرنڈی پا کے اج مہنگا مہنگا برانڈ پہن کے بازار دے اندر چلنے تے جُتی تے مٹی نہیں پہن دیندا ایک وقت آنے سائیاں تیرے کپڑے اتار کے اے تو چادراں پہنا کے تینوں منا مٹی دے تھلے دب کے آ جانے اے پلی نہ تو مٹی دیاں ٹیریاں ڈاڈیاں نے راتاں او گنیریاں پلی نہ تو مٹی دیاں ٹیریاں ڈاڈیاں نے راتاں او گنیریاں جان تو پیارے تیرا دکھ کیویں سہن گے سونے کے اعلان گئی اوتھے ڈگ پین گے جال تو پیارے تیرا دکھ کیویں سہن گے سونے کے اعلان گئی اوتھے ڈگ پین گے نظراں تو جیتوں ایتھوں پھیریاں نظراں تو جیتوں ایتھوں پھیریاں ڈاڈیاں نے راتاں او گنیریاں پھلی نہ تو مٹی دیاں ٹیریاں ڈاڈیاں نے راتاں او گنیریاں اور یاد کر ویلا جدوں منڈی اتے جاویں گا پھر کدوں مڑ کے وطناں نو آویں گا یاد کر ویلا جدوں منڈی اتے جاویں گا پھر کدوں مڑ کے وطناں نو آویں گا سنجیاں قویلیاں نے تیریاں سنجیاں قویلیاں نے تیریاں پھلی نہ تو مٹی دیاں ٹیریاں پھلی نہ تو مٹی دیاں ٹیریاں ڈاڈیاں نے راتاں او گنیریاں الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترون عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم رو رو کسنے دنیا اندر بھیج ربا ایک واری اے من قرآن حدیث نبی دی تے کریے تابعداری حکم خسی گن دنیا اندر ہرگز مول نہیں جانا وچ جہنم سخت عذاب تے دائم تیرا ٹکانا آ میرے برادر اللہ نے زندگی دیتی ہے اس زندگی دی قدر کر لے تے اگر قدر کرے گا پھر ملے گا کی اس زندگی دی قدر کرے گا ان ایام نو قیمتی بنائے گا تے ملے گا کی فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مرضات اللہ بھولے نہ تو قبر دیاں ڈیریاں ڈاڈیاں نے راتاں نیریاں بھولے نہ تو قبر دیاں ڈیریاں ڈاڈیاں نے راتاں نیریاں بے شک
اللہ تعالیٰ سب کو قبر کے عذاب سے بچائے، آمین ثم آمین۔ اگر آپ میرے چینل پر نیو ہیں تو میرے چینل کو سبسکرائب کر دیں، لائک کر دیں، شیئر کر دیں، شکریہ۔